پنجاب دے لوک گیت اج دے پڑھیاراں واسطے مضمون ہے۔ 11ویں کلاس واسطے تے بی اے دے پڑھیاراں واسطے ایہہ بہت اہم مضمون۔ لوک گیت، جیویں کہ عنوان توں ہی ظاہر ہے کہ ایہدے وچ عوام دی گل ہوئے گی، لوکائی دی گل ہوئے گی، پبلک دی گل ہوئے گی، ساڈے عام ایتھے جیہڑے واسی نیں اوہناں دی گل ہوئے گی۔ لوکائی دے جذبیاں، سدراں تے رہتل دی نشانی ہوندے نیں لوک گیت۔ ایہدے وچ جتھے وسیب تے رہتل دی گل ہوندی اے، اوہدے نال نال تواریخ، سماجی حالت تے ثقافت دیاں جھلکیاں وی ہوندیاں نیں، حتیٰ کہ اوس سماج دے مذہب دے رنگ وی اوہدے وچ ویکھے جا سکدے نیں۔ ایہہ لوک گیت کون لکھدا اے؟ ایس سوال دا جواب ایہہ اے کہ ایہہ کسے اک شاعر دی تخلیق نہیں ہوندے، کسے دی شاعر دی تخلیق نہیں ہوندے۔ اج وی اسی نہیں دس سکدے کہ ماہیا کیہنے لکھیا اے، بلکہ ماہیا یا ٹپا یا بولیاں، جیہڑی اگے کہ لوک گیت دیاں آنگیاں قسماں، اوہدے وچ کہندے نیں کہ ایہہ کسے نے نہیں لکھیا، بلکہ ایہہ سیانپ تے تجربے دیاں پکیاں گلاں موجود سن، جیہڑیاں رویے، ریتاں، رسماں توں وکھ مت دیاں گلاں وی موجود سن، اوہناں نوں اسی گیت دی شکل وچ ساڈے سامنے آ گئے۔ پنجاب دی تواریخ صدیاں پرانی اے تے ایس دے لوک گیت وی دنیا دی ادب دی تواریخ وچ سب توں پرانے نیں، کیوں جے علم تے ادب ایس دھرتی دا سب توں سوہنا جیہڑا اے اوہ زیور اے۔ پنجاب دے واسی کھیتی باڑی نال جڑے ہوئے سن۔ ایس پاروں بہتا ویلا ترینجناں، چوپالاں وچ گزاردے، جتھے اوہناں کول چنگا تے چوکھا ویلا وی ہوندا سی۔ ترینجناں دے وچ خواتین جیہڑیاں ہوندیاں یا بچیاں ہوندیاں، اوہ چرخہ کتدیاں سن تے چوپالاں دے وچ گبھرو جیہڑے نیں اوہ بیٹھے سن، لوک کہانیاں پڑھدے، لوک قصے پڑھدے، ایس توں وکھ لوک گیت راہیں اپنے جذبیاں دا اظہار کرنا وی اوہ اپنا فرض سمجھدے۔ کجھ گیت سوانیاں واسطے مخصوص ہو گئے تے کجھ گیت گبھروآں واسطے مخصوص ہو گئے۔ ایس لئی اوہناں دے بولاں وچوں وی سانوں سب کجھ نظری آندا اے۔ ایہناں گیتاں وچ پنجاب دی سچی تے سمچی تصویر نظر آندی اے۔ پنجاب دے کجھ لوک گیتاں دا ویروا انج اے، جیہدے وچ اسی سب توں پہلے ماہیے دے حوالے نال گل کرنے آں۔ ماہیا، ایس دا لفظی مطلب اے چن ورگا۔ ماہ عربی چ چن نوں آکھدے نیں، ماہیا چن ورگا۔ شاعری دی اصطلاح وچ ڈیڑھ مصرعے وچ کسے جذبے، خیال یا مضمون نوں بیان کیتا جاندا اے۔ پہلا مصرعہ بے معنی ہوندا اے، جد کہ دوجے مصرعے وچ جذبہ یا خیال بیان کیتا جاندا اے۔ کجھ سوجھواناں دے نیڑے گجرات دے مشہور عاشق تے معشوق ماہیا تے بالو دے نال ایس نوں منسوب کیتا جاندا اے۔ ماہیے دے خاص موضوع جیہڑے نیں، اوہدے وچ محبوب توں جدائی دا جذبہ، ہجر تے وچھوڑے دا جذبہ اوہ موجود اے۔ مثالاں وی اسی نال نال ویکھنے آں۔ اک پھل گلاب دا نی، سجناں دا مکھ ویکھنا، ایہہ کم ثواب دا نی۔ فیر اک بہت ہی مشہور ماہیا جیہڑا لگ بھگ ہر پنجابی نوں یاد ہونا اے۔ سونے دا کل ماہیا، لوکاں دیاں رون اکھیاں، ساڈا روندا اے دل ماہیا۔ مٹھی چاہ پئے پیندے او، ایہہ گل دس سجنا، کیہنوں ویکھ کے جیندے او۔ تندوری تائی ہوئی آ، خصماں نوں کھان روٹیاں، چٹھی سجناں دی آئی ہوئی آ۔ گڈی آ گئی ٹیشن تے، پراں ہٹ وے بابو، مینوں ماہیا ویکھن دے۔ مجھ کلے نال بہہ گئی اے، ساڈے ولوں نبھ جانی سی، گل تیرے ولوں رہ گئی اے۔ ایس توں وکھ مذہبی رنگ دے ماہیے وی نیں، جیویں کہ سڑکے تے لاری آ، اگے نیں رسول اللہ، پچھے امت ساری آ، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پتناں تے آئے بیڑی، ماہیا نماز پڑھے، خورے منگدا دعا کیہڑی۔ ایس طرح دیاں ہور وی مثالاں تسی پیپر چ لکھ سکدے او۔ ماہیا توں بعد اگلا لوک گیت آندا اے ککلی۔ ایہہ لوک گیت کڑیاں دی کھیڈ اے تے ایہہ کھیڈ دے دوران ہی گایا جاندا اے۔ دو کڑیاں آپو سامنے کھلو کے ہتھاں دی قینچی بنا کے، اس طرح ہتھاں دی دو قینچی بنا کے، دوجی کڑی وی انج ہتھاں دی قینچی بنا کے، اک دوجے دے ہتھ پھڑ کے، پیراں نوں دوجی سہیلی دے پیراں نال جوڑ کے بھنبھیری وانگ گھمدیاں نیں۔ ایس نوں ککلی آکھیا جاندا اے۔ پہلاں پہل کڑیاں جدوں چرخے توں ویہلیاں ہو جاندیاں تاں ککلی پاؤندیاں۔ ویاہ یا کسے موقعے اتے وی ککلی پاؤندیاں۔ جو گیت خاص طور گایا جاندا سی، اوس نوں ککلی کہندے سن، جیویں کہ ککلی کلیر دی، پگ میرے ویر دی، دوپٹہ بھرجائی دا، فٹے منہ جوائی دا۔ ککلی کلیر دی، نی ککلی کلیر دی۔ یا فیر روڑی تے پتاسا، اندر پیندی ککلی، باہر پیندا ہاسا۔ ڈھولا۔ ڈھولا دا لفظ ڈھول توں بنیا اے، جو پنجاب دا پرانا لوک ساز اے۔ ایس توں ای لفظ ڈھولا، ڈھول سپاہی تے ڈھولن ہار دے لفظ بندے نیں۔ ایہہ لوک گیت اک نسل توں دوجی نسل تیکر اپڑدا آیا اے۔ ڈھول دی آواز وچ اک جادو اے جو پنجابیاں نوں بھنگڑا پاون تے مجبور کر دیندا اے تے اوہ اپنے جذبیاں توں بے قابو ہو جاندا اے۔ ڈھولے وچ حقیقت تے مجاز دے رنگ شامل ہوندے نیں۔ ایس توں وکھ رزمیہ داستاناں وچ بہادراں دے کارنامے وی بیان کیتے جاندے نیں۔ ایس توں علاوہ محبوب دے وچھوڑے نوں وی ایہدے وچ بیان کیتا جاندا اے۔ میں ایتھے تے ڈھول قصور وے، دل ڈاڈھا ہویا مجبور وے، مڑ کے آؤ نہ جیوے ڈھولا۔ ڈھول چن وے، لکھاں ساں منیاں توں اک من وے۔ یا فیر میں ایتھے تے ماہی تھل وے، ساڈی اللہ خدا والی گل وے۔ اک اگلا گیت تھال۔ تھال کڑیاں دی کھیڈ اے۔ ایہہ کھیڈ ٹاکیاں دے بنے گیند نال کھیڈی جاندی اے، جس نوں کھدو وی آکھدے نیں۔ ایس گیت وچ رشتے داراں دے حالات دا ذکر ہوندا اے، پر ایس دے نال نال کڑیاں اپنیاں جذبیاں نوں وی ایس گیت اندر ترجمان بنا لیندیاں نیں۔ ایس گیت دے اخیر وچ آل مال پورا ہویا تھال آندا اے۔ جیویں کہ اک مثال دیکھنے آں، ویر آیا نہا کے، روٹی دتی پا کے، کھانی تے کھا، نہیں تے نوکری تے جا۔ ایہدے وچ بھین تے بھراواں دا آپسی پیار تے اوہناں دے جذبے تے اوہناں دے لاڈ نوں وی موضوع بنایا گیا۔ اک مذہبی رنگ وچ رچیا تھال دیکھنے آں۔ اللہ جی میں کلی آں، شہر مدینے چلی آں، شہر مدینہ دور اے، جانا وی ضرور اے، کوٹھے تے کھجور اے۔ یا فیر چھئی چھاں، کھکھڑیاں خربوزے کھاں، کھاندی کھاندی کابل جاں، کابلوں آندی گوری گاں، گوری گاں گلابی وچھا، مارے سنگ تڑاوے رسا، منڈے کھیلن گلی ڈنڈا، کڑیاں چڑیاں گاؤندیاں، مرد کردے لیکھا پتا، رناں گھر وساندیاں، آل مال پورا ہویا تھال۔ یا فیر آل مال پورا ہویا تھال، تھال تھال تھال، میں گئی ماؤ دے نال۔ پوٹھوہاری لہجے وچ ماں نوں ماں آکھدے نیں، ماؤ آکھدے نیں۔ میں گئی ماں دے نال، ماؤ پکائیاں روٹیاں، پیو پکائی دال، میں کھادی مزے نال۔ بولی۔ ایہہ لوک گیت وی پنجاب دا بہت پرانا گیت اے۔ اک مصرعے وچ جذبے دا اظہار بھرپور طریقے نال کر دتا جاندا اے۔ ایہدے وچ جذبات نوں بہت زیادہ اہمیت دتی جاندی اے۔ بہت ساریاں جذبیاں سدراں نوں اکو مصرعے وچ بیان کرنا ایویں ای اے جیویں دریا نوں کوجھے وچ رکھ دینا۔ اکو ای خیال نوں انتہائی مختصر انداز نال ایسے ای شعری صنف وچ ای بیان کیتا جا سکدا اے، جیویں کہ لکھدے نیں بولی جیہڑی اوہ بولو، چٹے دند ہسنوں نہیں رہندے، لوکی بھیڑے شک کردے۔ ایہہ بولی پنجاب دے لوک گیتاں دے وچ، گوری گل تے تتلی بہہ گئی، پھل دا بھلیکھا پے گیا۔ میرا ویر پروہنا آیا تے ہٹیاں تے کھنڈ مک گئی، تے منڈے سکولے جانا بھل گئے، نی کڑیے کتاباں والیے۔ اوہنوں آکھن لوک فرشتہ، اوہنوں آکھن لوک فرشتہ، جیہنے میری جان کڈھ لئی۔ تیری یاد دے پیڑے کیتے تے توے اتے ریجھ سڑ گئی۔ سانوں بیلے وچ دسن بلاواں، نی یار چھڈ جان والیے۔ بولی وچ جتھے انسانی جذبیاں نوں بیان کیتا جاندا اے، اوتھے اوہدے وچ مذہبی رنگ، سیاسی رنگ، معاشرتی رنگ دے جھلکارے وی ویکھے جا سکدے نیں۔ سیاسی تے معاشرتی لحاظ نال بیان کردے جذبیاں نوں وی بولی راہیں بیان کیتا جاندا اے۔ جیویں کہ اک نذیر قیصر ہوراں دی اک بولی اے بڑی مشہور، اسیں بیجیا سی ون دا بیٹا، اسیں بیجیا سی ون دا بوٹا، ویہڑے چ بندوق اگ پئی۔ ایہہ پورا اوہ مارشل لا دا پورا سسٹم جیہڑا اے، ایہدے وچ نظر آ جاندا اے۔ ایس توں وکھ کجھ مثالاں ویکھنے آں۔ او یار نمازاں ورگا، اٹھے پہر رہواں پڑھدی۔ اوہنوں مل کے جدوں میں آواں، نی مینوں گھٹ ویکھیا کرو۔ ایہہ دو بولیاں رائے ناصر ہوناں دیاں بڑیاں مشہور بولیاں نیں۔ میں سوچیا تہانوں مضمون وچ دے دیاں تاکہ تسیں یاد کر سکو۔ ڈاکٹر اظہر ہوناں دی اک ہور بولی، میں رانی ساں دیس پنجاب دی، جھڈوآں دے وس پے گئی۔ ایہہ پنجابی زبان دے بارے ہے کہ لوک پنجابی زبان جیہڑی ہے اوہ چھڈ جا رہے نیں تے ایہہ کسے ویلے ایس دیس دی رانی ہوندی سی، جیہڑی ہن نوکرانی توں وی بھیڑی حالت چ ہے۔ سسے ویر نوں مندا نہ بولیں تے میری بھاویں جند کڈھ لے۔ اس طرح دی بے تحاشا بولیاں نیں، پر اسیں مضمون دے حوالے نال تھوڑیاں رکھنیاں نیں تاکہ اگلیاں لوک گیتاں نوں وی ٹائم دتا جائے۔ اگلا اک لوک گیت آندا ہے گھوڑیاں۔ ایہہ لوک گیت وی ویاہ شادی دا گیت ہے۔ جدوں لاڑے نوں گانا بنھیا جاندا ہے تے پنڈ دیاں عورتاں تے ہور رشتے دار ویاہ والے گھر اکٹھے ہو کے جو گیت گاؤندیاں نیں، اوس نوں گھوڑیاں آکھدے نیں۔ بھین پھڑے تیری واگ، ویرا چڑھ گھوڑی، 5 روپے بھین دا لاگ۔ ایہناں گیتاں وچ نیک سدھراں تے چاء ہوندے نیں جو بھرپور جذبیاں دی ترجمانی وی کردے نیں۔ لوری، دنیا دا سب توں پرانا جیہڑا گیت ہے، اوہ لوری ہے۔ ماں اپنے بچے نوں سواندیاں ہویاں جو گیت گنگناندی ہے، اوہدے وچ محبت تے جذبیاں دا ملاپ بن کے لوری دے مصرعے بن جاندے نیں۔ ایہدے وچ لوری دین والے اپنے بال بارے خواب ویکھدی ہے تے اوس نوں دعاواں دیندی، تھاپڑدی ہوئی اوس نوں نیندر دے محل وچ لے جاندی ہے۔ الڑ بلڑ باوے دا، باوا کنک لیاوے گا، باوی بہہ کے چھٹے گی، ماں پونیاں وٹے گی، باوی من پکاوے گی، باوا بیٹھا کھاوے گا، کاکا کھڑ کھڑ ہسے گا۔ لوری دا اک ہور رنگ ویکھو، اللہ والی توں، دتا ای تے پالی توں۔ جنگل ستے، پہاڑ ستے، ستے سب دریا، اجے جاگدا ساڈا کاکا، نی نیندے چھیتی آ۔ یا فیر اک ہور بولی، اک ہور لوری ویکھنے آں۔ اللہ والی کل دا، دانا پھکا مل دا، کال نہیں بھلدا۔ کال قحط والا ویلا، غریباں دے واسطے دوپہریں کنڈا کھلدا۔ یا فیر کنک دی روٹی پکاوے ہیر گوری، کھائے کاکا پریاں توں چوری۔ اس توں اگے جیہڑا لوک گیت ہے جگنی۔ پنجاب دا اک ہور ذکر جوگ لوک گیت جگنی وی ہے۔ جگنی لوک گیت وچ اک کردار پیش کیتا جاندا ہے جو وکھ وکھ تھاواں تے جا کے سماج دے کئی روپ وکھاندا ہے، پر ایہدے نال جگنی وچ پیار، محبت، عشق دے جذبے نوں وی بیان کیتا جاندا ہے۔ جیویں کہ جگنی جا وڑی ملتان، اوتھے وڈے وڈے پہلوان، کھاندے گریاں تے بادام، مارن مکا کڈھن جان۔ ویر میریا جگنی کہندی آ، جیہڑا نام علی دا لیندی آ۔ ٹپے پنجاب دی پچھان مجلساں تے محفلاں وی نیں۔ جدوں چار جی جڑ کے بیٹھدے نیں، سماں بنھ لیندے نیں، خوشی دے موقعے تے ٹپے خاص طور تے گائے جاندے نیں۔ ایہدے واسطے کوئی موضوع ایس واسطے الگ نہیں کیتا گیا، ایس لئی ایہنوں مرد تے عورت کوئی وی بیان کر سکدا ہے۔ کیوں جے ایہدے وچ موضوع دی کھل ہے تے اوہ مجلسی رنگ نوں خاص کر کے بیانن لئی ورتیا جاندا ہے۔ جیویں کہ باہریں برسی کھٹن گیا تے کھٹ کے لیاندے پتاسے، روپ جوانی والا جیہڑا ہر تھاں لاوے، جیہڑی روپ جوانی نے اگ لائی ہر پاسے۔ باہریں برسی کھٹن گیا تے کھٹ کے لیاندے پتاسے، روپ جوانی نے اگ لائی ہر پاسے۔ چھلا، ایہہ اک اجیہا زیور اے جو مرد یا سوانیاں دے ہتھ دی انگل یا چیچی وچ پایا جاندا ہے۔ ایس نوں محبوب ولوں ملی اک نشانی وی سمجھیا جاندا ہے تے پنجاب دے لوک گیتاں وچ ایس دا بہت ذکر ملدا ہے۔ ایس لئی اجیہا لوک گیت جیہدے وچ چھلے دا ذکر عشق تے پریم دے جذبے نوں پوری ڈونگھیائی نال بیان کردا ہووے، اوس نوں چھلا آکھدے نیں۔ پر ایہدے نال نال ایہدے وچ ہور موضوع وی سموئے جا سکدے نیں۔ چھلا نونہہ نوں تھیوے، پتر مٹھے میوے، اللہ سب نوں دیوے۔ ایہدے وچ دعا وی اے، لوری دا رنگ وی اے۔ گدھا، ایہہ لوک گیت کڑیاں لئی مخصوص اے۔ کڑیاں اک گول دائرہ بنا کے تاڑیاں وجاندیاں نیں۔ ایس دائرے وچوں دو کڑیاں نکل کے گدھے دے بول گاندیاں نیں۔ گدھے دی خاص گل ایہہ کہ اخیرلے بول نوں وار وار دہرا کے تاڑیاں دی گونج ہور تیز کر کے سماں بنھیا جاندا اے۔ ایس طرح جذبیاں نوں کھل کے بیان کیتا جاندا اے۔ سس میری نے سر کرایا تے اتے پے گئی ریت، ہن کیوں رونی ایں شیشہ پھڑ کے ویکھ، ہن کیوں رونی ایں شیشہ پھڑ کے ویکھ۔ اخیر تے سارے تسیں بولیاں لکھ کے، ایس توں ودھ وی تسیں لکھ سکدے او، پر تہاڈے کول صرف 45 منٹ ہوندے نیں جیہدے وچ تسیں اپنا مضمون بیان کرنا اے۔ کوشش کرو تن توں پنج صفحیاں تک ایہہ مضمون کھلرے۔ مثالاں ضرور دینیاں نیں۔ اگر تسیں ماہیے دی ساری تعریف لکھ تی، مثال نہیں دتی، کوئی ماہیے تن چار نہیں لکھے، تے تہانوں نمبر نہیں ملن گے۔ ایس لئی ایہہ ساریاں جیہڑیاں مثالاں نیں اوہ ضرور دیو۔ تے اخیر اتے جیہڑی مکدی گل، اک پیراگراف اور پورے مضمون دا نچوڑ لکھو کہ پنجاب دی جیہڑی تاریخ اے اوہ لوک گیتاں توں بغیر مکمل نہیں ہوندی۔ پنجاب دا جیہڑا کلچر اے، پنجاب دی جیہڑی روایت اے، پنجاب دی جیہڑی رہتل اے، اوہدے نال لوک گیت جڑے ہوئے نیں۔ ساڈے کول انسان دے پیدا ہون توں لے کے مرن تک دے وچ سارے عمل دے، ایون کہ موت دے حوالے نال وین جیہڑے نیں، جوانی دے حوالے نال، شادی ویاہ دے حوالے نال، فیر کسے دے مرگ تے، کسے دی خوشی تے، کسے دے گھر بچہ جمن تے، ہر ہر موقعے دے اتے کوئی نہ کوئی لوک گیت موجود اے، جو کہ ایس چیز دا ثبوت اے کہ ایہہ دھرتی ہر لحاظ نال اک زرخیز دھرتی اے۔ تے ایہہ سی اج دا مضمون۔ آس کرنا واں کہ تہانوں چنگا لگیا ہووے گا۔